السلام ایک دن تورات دی تلاوت پہ کر دیں، تورات دی تلاوت کر دے حضرت موسیٰ علیہ السلام نے ایک امت دی شان پڑھی۔ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون ہے کہ رات نو چھپ کے گناہ کر دیں تو صبح نہاں دے دروازے تے لکھیا جان دے کہ انہیں رات و فلاں گناہ کیتا، یعنی چھپ کے گناہ کر دیں۔ صبح اللہ سارے زمانے بچ ظاہر فرما دے دے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے تو رات دے اندر ایک امت دی شان پڑھی۔ موسیٰ دا غلام چھپ کے گناہ کر دے، اللہ ظاہر کر دیندا ہے اس امت دی شان ہے۔ انہاں گناہ ظاہر کرنے میں اللہ نے پردے ہی پائی جانے میں۔ اللہ دے نبی موسیٰ نے عرض کی دی اعلی امت مینوں دے دے۔ اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دیواں، اے تے محمد غلام کملی والے دے غلام نے۔ اچھا ایک امت نہیں دینی، اکھے نہیں دینی۔ اللہ دے نبی موسیٰ نے اگلا صفحہ کھولیا، ایک اور امت دی شان لکھی ہے۔ موسیٰ دی امت دا قانون کی ہے کہ اگر کسی گناہ کر کے توبہ کرنی تو توبہ دا طریقہ کی ہے کہ ایک گناہگار دوسرے نو قتل کرے، ایک دوسرے نو قتل کرو تے معافی ہے، نہ قتل کرو تے دونوں نو معافی کوئی نہیں۔ بڑا سخت قانون ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی امت واسطے۔ اللہ دے نبی موسیٰ نے کی امت دی شان نہ پڑھی آؤ۔ اللہ دے نبی موسیٰ دی امت دا قانون ہے گناہگار دوسرے نو قتل کرے اللہ کہتا معافی دے دیواں گا۔ او دی امت دا قانون ہے 80-90 سال گناہ کرے آخری ویلا آ جائے اکھ وچ کی اتھرو آ جائے اللہ معاف کر دے گا۔ اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی اللہ اے امت مینوں دے دے۔ اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دیواں، اے تے محمد غلام نے، اے تے محمد غلام نے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے آکھا چلو جی بھی نہ دیو، اگلا صفحہ کھولیا نا ایک اور امت دی شان لکھی ہے۔ ہوں تے میں تواڈی شان بیان کرنا ہوں تے بولو سبحان اللہ۔ کنتم خیر امہ، تسی ساری امتاں وچ چنگے ہو۔ کیوں؟ او کیڑا گناہ جڑا اساں تساں نہیں کیتا تے او کیڑی نیکی جڑی پچھلے کیتی تے ساڈے کول ہے۔ نوجوانوں پتہ لگ گیا کہ یار نو یار دا منہ پہ ماردا ہے۔ کمال تیرا میرا کوئی نہیں، یہ تو کسی دی نسبت دا کمال ہے کہ تو پہ رب نو چنگا لگنا ہے۔ ایک کملی والے دا کمال ہے کہ اس محبوب نے غلامی جو قبول فرما لیا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی امت دا قانون ہے کہ صدقہ دینا او کھلے بدار تے میدان وچ رکھ کے آؤ، آسمان تو بجلی آوے گی صدقہ لے جائے گی، سارے زمانے نو پتہ لگ دے کہ دا صدقہ اللہ نے قبول کر لیا تے جدا صدقہ قبول نہیں اتھے میدان وچ گل سڑ جائے، سارے زمانے نو پتہ لگ جائے ادا صدقہ اللہ نو قبول کوئی نہیں۔ ایڈا سخت قانون ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے امتی واسطے۔ پر اللہ دے نبی موسیٰ نے اج تورات وچ امت دی شان پڑھی۔ اللہ دے نبی موسیٰ دی امت دا قانون ہے صدقہ بدار تے میدان وچ رکھ کے آؤ۔ اسی امت دا قانون ہے صدقہ دینا ہے ایک دوسرے نو دے کے کھائی جاؤ، اللہ کہندا قبول ہی قبول ہے۔ اللہ دے نبی موسیٰ نے عرض کی دی اللہ اے امت مینوں دے دے۔ اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دیواں، اے تے محمد غلام نے۔ اللہ دے نبی نے موسیٰ نے تو رات بند کی تھی، ہاتھ اٹھا کے عرض کی دی اللہ کہ امت مینوں نہیں دینی، پھر اس محمد مینوں دے جدے غلاماں دیاں انیاں شاناں۔ نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ نبیاں وچوں اولا ہے کہ نبی بھی اس محمد دی غلامی نو ترس دے گئے۔ اچھا بولو سبحان اللہ۔ النبی اولا بنگلہ گوگیرہ والیوں میں نو ایمانداری نہ دسیا جزیلہ اکڑا والیوں
جس کملی والے دی غلامی واسطے نبی دعاواں کر دے رہے نے تینوں تے مینوں بنا مگے اس محمد نے اپنی غلامی چ قبول کر لیا اسی بازار کو فروٹ لے لئیے اسی 5 درجن کیلے لے لئیے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے چشتی صاحب اسی وہ بھی کیلا دکاندار نو واپس کر دینے کہ میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا تو تے 5 درجنہ وچ ایک گلیا کیلا قبول نہ کرے اس کملی والے دی غلامی تے ناز کر جنے تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لے عرض کی تھی یا اللہ گلے سڑے تے مند محمد نو دے دے نگاہ کر کے انج دے بنا دے مانگا کہ نبی بھی انہیں چکھلوہ نو ترس دے رہ جان گے النبی اولا اگر میں اولاد مانا اولا کرا منو وقت درکھا دے اگلی گل سنا دے وہاں ایک دن حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی اس طرح جی ہوئے گی کو محفل مگر محفل تے اس تو چنگی ہوئے گی کہ خطیب نبیاں وچوں نبی عیسیٰ علیہ السلام خطاب سنن والے حضرت عیسیٰ علیہ السلام دے غلام نے خطیب کون ہے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام تے میلاد مصطفیٰ دی محفل ہو رہی تے حضرت عیسیٰ علیہ السلام نے تقریر کی فرمائی آپ فرماتے ہیں وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد اے میرے غلاموں میں ٹر چلے ہاں تے جڑا میرے بعد آوے گا دا نا احمد ہوئے گا ہے نا میرے نبی دا میلاد کملی والے دے آؤں کی حضرت عیسیٰ پہ کملی والے دے آؤں تو پہلے گلنا پہ کر دے تے کی فرما رہے ہیں کہ میرا بعد جڑا نبی آوے گا دا نا کی ہوئے گا سوچن والی گل ہے حضرت عیسیٰ نے احمد کیوں آکھیا محمد کیوں نہیں آکھیا اصل معاملہ ہے کہ حضرت حضور علیہ السلام دا زمین تے نام محمد ہے تے آسمان تے نام احمد ہے حضرت عیسیٰ علیہ السلام نے دسیا کہ عیسائیوں تسی جھوٹے ہو میں مریا نہیں زندہ آسمان تے چلے ہاں تے میں اتھوں والا نا دسا جتھے جا کے بسنا عیسیٰ علیہ السلام نے اپنے دیس والا نا دسیا فرمایا میرے بعد جڑا آوے گا دا نا احمد ہوئے گا انہاں عیسائیاں دیاں علماء نے پوچھ لو 5 انجیلہ نے معتبر انجیلہ 5 نے اللہ نے ایک نازل فرمائی سی انہاں 5 بنا لیاں تخریفات کر کے انہاں عیسائیاں دی 5 انجیلہ جڑی سارے تو معتبر انجیلوں دا نام انجیل برنباس انجیل برنباس دا حوالہ دے لے میں ذمہ دار ہوں جدو حضرت عیسیٰ علیہ السلام دے امتیاں دے وچ کھڑے ہو کے آپ نے فرمایا نا میرے بعد ایک نبی ہونا تو دا نا احمد ہوئے گا حضرت جی پیو اپنے ہی سونا لگ دے استاد اپنا ہی سونا لگ دے مرشد اپنا ہی سونا لگ دے تے نبی اپنا ہی سونا لگ دے اللہ دے نبی عیسیٰ نے جدو کملی والے دی عظمت بیان کی تھی نا ایک حضرت عیسیٰ دا غلام اٹھ کے کھڑا ہو گیا تو انہیں عرض کی تھی نبی اللہ شانہ تیریاں بڑیاں گلنا تو احمدیاں پہ سونا نا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دے غلام نے اٹھ کے سوال کی کتاب اللہ دے نبی عیسیٰ دا غلام کہنے لگا وَابُرِيُ اللَّكَمَا وَاللَّهُ وَرَوْسَ وَحْيِ الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کھوڑیاں شفاواں تو دے نبی نے آنے اکھیاں تو دے بھوکا مار کے مردے زندہ تو کرنا ہے نبی اللہ مٹی دے پرندے بنا کے بھوکا مار کے اڑا دینا ہے لگا نبی اللہ شانہ تیریاں نہیں آنے گلہ آمدیاں پیا کرنا ہے کہنے لگا نبی اللہ جڑی آمدیاں گلہ سنا رہے ہو کیا دیاں شانہ تو آنے نلو زیادہ آنے سن مسلمان اپنے آت ناد آ جائے گا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اٹھائیے انجیل برنباس عیسیٰ علیہ السلام فرمان لگے میرے غلام تو تے شانہ دیاں گلہ کرنا ہے فرمایا بے شک مردے زندہ میں کرنا کوڑیاں شفاواں میں آئے دینا نبی نے انہیں اکھیاں
پکھیاں میں دینا مٹی دے پرندے بنا کے میں اڑا دینا فرمایا پھر بھی شانہ بیا گلہ نہ کر فرمایا رب کعبہ دی قسم عیسیٰ دے پتر عیسیٰ مریم دے پتر نو محمد عربی آمینہ دے لال دے جتی دے دس میں کھولنا دی اجازت مل جائے میں اپنے مقدران تے ناد کریا کراں گا فرمایا جب مریم دے پتر نو کدے آمینہ دے پتر دی جتی دے دس میں کھولنا دی اجازت مل جائے میں مقدران تے ناد کراں نبی تے تیرے میرے نبی دی جتی مبارک دے دس میں کھولنا تے ناد کراں تو کملی والدہ امتی کہلا کے کملی والدی شفاعت کے مان کر دا ہمیں تیرے مقدران دا کون ریس کرے میں ایویں نہیں کہہ رہا کہ النبی اولا سب سے اولا و آلہ ہمارا نبی ایک ایک نبی دیا گلہ سناوا میرا نبی کی میں اولا ہے میرے وقت درکار اولاد ایک معنی اولا اولاد ایک اور معنی سنا دے ہولا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ جڑا نہیں چکتا نال دا پڑھ کے چوکے بولو سبحان یہ ہاتھ اس بات سے چکا رہے علماء بیٹھے نے نقل پوچھ اللہ قرآن مجید جو فرماتا بات کلمنا ایدیہم قیامت نو زبان نہ بند ہو جان گیا نا کہ ہاتھ بولن گے قیامت نو اللہ تیرے ہاتھ نو پوچھے تے آکھے یا اللہ نو معافی دے دے جدو جدو تیرے یار دا نہ آیا اچھا ہو کہ سبحان اللہ کہہ جا رہا اور اچھا بولو سبحان اللہ یہ اسٹیج والے ذرا کھاٹی بول دینے یہ اکثر میرے پیٹی پرا بیٹھے ہوں دینے تے میں انہاں نو تقریر سناندا نہیں انہاں نو ماشاءاللہ ساری آؤں دیاں میں تقریر بھی توانو سنانی ہے تے مداد بھی تو آڑے کو لینی ہے اچھا بولو سبحان اللہ اولاد ایک معنی اولاد اولاد دوسرا معنی النبی اولا نبی اولا بمعنی اقرب قریب یا اللہ کا دے تو قریب ہے نبی قریب ہے نبی نیڑے ہے یا اللہ کا دے تو نیڑے ہے اللہ نے رجا فرمایا نبی اولا بالمؤمنین من انفسهم پروردگار نے فرمایا نبی مومنہ دیا جانا تو نیڑے وے نبی مومنہ دیا جانا تو نیڑے وے او کڑا شہر دے رہنے والے پنگلا گگیرا والے عرض کی دیا اللہ نبی کنہ کو نیڑے وے فرمایا تیری جان کو نیڑے وے جدو تیرے تے مصیبت آ جائے ایمان والے نبی نہ نیڑے وے تینوں مصیبت آ جائے تیری جان خبر بعد کیوں دیئے مدینے خبر پہلے ہو جانے کیونکہ نبی تیری جان تو بھی نیڑے نبی جان تو بھی جڑا جڑا ماندہ اچھا بولے سبحان اللہ اللہ فرمائے نبی ایمان والی ہدیاں جانا تو بھی نیڑے جانا تو بھی نیڑے تینوں مصیبت آ جائے تیری جان خبر جے ہوندی نہیں مدینے خبر پہلے ہو جاندی ہے اج بعد بیلی سانو کہندے نے جے نبی حاضر ناظر ہے تے وکھاؤ کتھے وے اے عام سوال کیتا جاندا ہے میں تانوں جواب دے جما قرآن دی روح نال سنی اہل سنت و جماعت دے نوجوان تے غیور سنی بیٹھے ہو اللہ نے قرآن مجید چ فرمایا نبی جان تو بھی نیڑے جے کو پوچھنا نبی نظر کیوں نہیں آوندا انہاں آکھے کرو مولوی جی تہاڈے وچ جان ہے جی ہے تے وکھاؤ علامہ صاحب عقل ہے جی ہے تے وکھاؤ مولوی جی وچ ایمان ہے جی ہے تے وکھاؤ تے جی مولوی صاحب کہنا جان بھی وچ عقل بھی ہے ایمان بھی ہے پر وکھایا نہیں جا سکتا تو پھر آکھا جی مولوی جی تیرے وچ جانے جی او نہیں تو وکھا سکتا تے جڑا جان تو بھی نیڑے بھی او نظر کے میں آ سکتا ہے وچ جانے نظر نہیں آؤں تے جڑا جان تو بھی نیڑے بھی اللہ فرما دے کہ النبی اولا بالمؤمنین من انفسهم نبی ایمان والے دیا جانا تو بھی زیادہ نیڑے بھی
زیادہ نیڑے میں پتہ لگیا کہ نبی اے دیکھو نا آنکھیں جو سرما ہوئے سارا جگ ویکھ دے تو جدی آنکھیں چوے انہوں نظر ہی کیونکہ جدو زیادہ چیز نزدیک ہو جائے تے اصولے میں کوئی نظر نہیں آؤں گی ہاں جی آنکھیں سرما پا کے انہوں وکھنا ہوئے تے سامنے آئینہ رکھیے تے نظر آ جاندے نبی موجود ہے جی وکھنا ہی تے نبی اینا نیڑے وے بچ عشق محمد دا آئینہ رکھ اور چا بولو سبحان اللہ اس وعدے آجی بول کے جاندہ آئے جس پاسے آئے بٹر جائے سرکار نظر رکھ دے تے بیٹھے نے او مدینے وچ دو جگ دی خبر رکھی دے حضرین موتیوں کون دیوالی صلی اللہ علیہ وسلم آدھے بعد اللہ نے رشاہ فرمایا میرا نبی ماؤن والیاں دیا جانا تو بھی نیڑے وے لوگ کہتے ہیں جے نیڑے وے نظری کیوں نہیں آتے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہو جے عشق صدیقی اکبر والا ہوئے اج بھی آواز ماری ہے میرا نبی اج بھی آ جاندہ ہے کوئی بلان والا ہوئے تے نبی اج بھی ویڑے آ جاندہ ہے